وما لكم ألا تنفقوا في سبيل الله ولله ميراث السماوات والأرض لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى والله بما تعملون خبیر۔ سامعین محترم، گزشتہ خطبہ جمعہ دے اندر اسلامی قمری ہجری سال دے اسباق دے وچوں ایک سبق اے بیان کیتا گیا سی کہ اے دن صحابہ کرام دیاں قربانیاں ذکر کرن دے دن نے، کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے اللہ دے دین دی آبیاری واسطے کس قدر تن من دن دیاں قربانیاں پیش کی تھی، اور اللہ تعالیٰ دے ہاں شان مقام اور مرتبہ حاصل کرن دا بھی اے ہوئی طریقہ ہے اور اے ہوئی بنیاد ہے کہ جنی انسان دی قربانی بڑی ہوئے گی اللہ دے ہاں اونا درجہ زیادہ ملے گا۔ قرآن نے اے اصول بیان کر دیتا ہے، فرمایا یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی، اے ساری کائنات دے لوگو میں توانوں جناب آدم اور جناب حوا علیہم الصلاۃ والسلام تو پیدا کیتا ہے، وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا، اور میں توانوں مختلف قبیلے، مختلف شاخاں اور مختلف شعوب دے اندر جو تقسیم کیتا ہے وہ صرف اور صرف تعارف واسطے تواڈے خاندان اور تواڈے قبیلے بنائے نے۔ میرے ہاں مرتبہ خاندان اور قبیلے دی بنیاد تے نہیں ملدا، اے ایک تعارف اور پہچان واسطے وے تاکہ تانوں پتہ چل جائے اے میرا قریبی رشتہ دار ہے، اے دے حق حقوق ادا کرنا میرے ذمے زیادہ اولا درجے دا حق رکھ دے، اے تواڈی پہچان واسطے بنائے۔ میرے ہاں مقام اور مرتبے دا اصول کی ہے، میرے ہاں مقام اور مرتبہ حاصل کرن دی بنیاد کی ہے، ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ دے ہاں عزت والا، شان والا، مقام والا، مرتبے والا ہووے جڑا تقوی اندر زیادہ ہے، اسلام واسطے قربانیاں دین اندر زیادہ ہے۔ جتنی قربانی زیادہ پیش کرے گا اتنا ہی اللہ دے ہاں مقام اور مرتبہ نصیب ہو جائے گا۔ اور اے ہوئی بات نبی علیہ الصلوۃ والسلام نے بھی ارشاد فرمائی، فرمایا ان اللہ لا ينظر الى صورکم ولا الى اجسادکم، کہ اللہ تواڈیاں شکلاں وال نہیں ویندا، اللہ تواڈے جسماں وال نہیں ویندا، اللہ تواڈے خاندان وال نہیں ویندا، ولکن ينظر الى قلوبکم واعمالکم، رب تواڈے دلاں دا تقوی ویندا ہے، دلاں دی حالت ویندا ہے اور تواڈے جسمانی اعمال دیکھدا ہے۔ جنی قربانی زیادہ پیش کرو گے اونا اللہ دے ہاں مقام اور درجہ اونچا مل جائے گا۔ ساڈے معاشرے اندر اس بحث نو بہت زیادہ اختلافی بنا کے پیش کیتا گیا ہے، اور یہ سوال اج دی پیداوار ہے۔ پرانے دور اندر اس قسم دے کوئی فتنے اور اس قسم دی کوئی سوال انگیزی نہیں سی کہ صحابہ کرام افضل نے یا اہل بیت افضل نے، یہ مقابلے تے کھڑا کیتا ہے اج دے فتنہ پرور انسان نے، اج دے فساد پان والے انسان نے، ورنہ قرون اولا دے دور اندر بھی اور قرآن اور حدیث دا مطالعہ کرو تو یہ وہی پتا چلتا ہے، کوئی شک نہیں یہ دے اندر نبی علیہ السلام دا خاندان ہونا، آپ دا اہل بیت ہونا بڑی عظمت اور بڑی شان والی بات ہے اگر انہیں ایمان قبول کیتا ہوئے۔ تو اصل بات تے وہی آئی جو قرآن نے اصول بیان کیتا ہے کہ ایمان دی وجہ تو، تقوی دی وجہ تو، قربانیاں دی وجہ تو اہل بیت نے بھی بڑیاں بڑیاں قربانیاں دتیاں نے، کوئی شک نہیں یہ دے اندر، لیکن صحابہ کرام دیاں بھی بہت زیادہ قربانیاں نے۔ انہاں قربانیاں دی وجہ تو اللہ نے جیری قربانی زیادہ ہے انہوں اونا اچھا مقام عطا کر دیتا ہے۔ یہ تقسیم رب دے ہاں نہیں کہ اہل بیت تے تاں شان ملے گی، خاندان نہیں، اہل بیت نہیں، آپ دا خونی رشتہ دار نہیں،
قربانیاں آپ دے خاندان نالوں ڈھیر زیادہ کیوں نہ ہون تے انہوں شان زیادہ نہیں ملے گا. یہ اللہ دا فیصلہ نہیں, یہ اللہ دا قانون نہیں. دیکھ لو نا کتنے اہل بیت نے. کیا آل عباس اہل بیت نہیں؟ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ اہل بیت نے, انہاں دا خاندان اہل بیت ہے, لیکن عشرہ مبشرہ والی فضیلت حاصل نہیں. کیوں؟ قربانیاں اس درجے دیاں نہیں کہ جس درجے دیاں عشرہ مبشرہ دیاں قربانیاں نے. جنیاں قربانیاں نے اسے قدر درجہ ملے گا. کیا آل عقیل اہل بیت نہیں لیکن عشرہ مبشرہ اندر نہیں؟ بدری ہون والی فضیلت حاصل نہیں. یہ فضیلت قربانیاں دی وجہ تو ملدی ہے. اور قرآن مجید اندر اللہ تعالیٰ نے صحابہ کرام دیاں جو شانہ, جو مقام اور مرتبے بیان کیتے نے, وہ دے اندر بھی وہی بنیاد بیان کیتی ہے کہ خبردار میرے نبی دے یار اور میرے نبی دے اہل بیت نو آپس اندر مقابلے تے کھڑے کر کے ایک دا تڑا بنا کے ایک دا نام لے کے دوسرے تے کیچڑ اچھالو, اس طرح دا انداز اختیار نہیں کرنا. میرے ہاں قربانیاں دی وجہ تو شان ہے, اور میں انداز ہی اختیار کیتا ہے قرآن اندر. جتھے بھی جس قدر جس صحابی دی شان قربانیاں نے, اللہ نے انہوں وہی درجہ کہ وہی مقام تے مرتبہ عطا فرمایا ہے. گزشتہ کئی خطبات جمعہ تو تسی صحابہ کرام دے شان مقام مناقب سماعت فرما رہے ہو مختلف انداز اندر. اج دے خطبے دے اندر جڑا میں انداز اختیار کیتا ہے قرآن مجید چو صحابہ دی شان دا, وہ اے ہوئی ہے جدی قربانی جنی زیادہ ہے اللہ نے اونا درجہ اونچا دے دیتا ہے. چاہے وہ اہل بیت دا چشم و چراغ ہے یا اہل بیت نہیں, شان ملنا ہے, مقام ملنا ہے قربانیاں دی وجہ تو. قرآن سورہ الحدید پارا جیڑا نا اللہ دے قرآن دا 27واں ہے اور 10 نمبر سورہ الحدید دی آیت ہے. ذرا قرآن دے الفاظ تے غور کرو تے میری ساری گفتگو تانوں سمجھ آ جائے گی کہ قرآن نے کس انداز نال اس چیز نو آگاہ کیتا ہے, بیان کیتا ہے, اور اے چیز لوگاں نو سمجھان دی کوشش کیتی ہے. قرآن کی اعلان کر رہے ہیں, فرمایا وَمَا لَكُمْ أَلَّا تُنْفِقُوا فِي سَبِيلِ اللَّهِ وَلِلَّهِ مِيرَاثُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ لَا يَسْتَوِي مِنْكُمْ مَنْ أَنْفَقَ مِنْ قَبْلِ الْفَتْحِ وَقَاتَلَ أُولَئِكَ أَعْظَمُ دَرَجَةً مِنَ الَّذِينَ أَنْفَقُوا مِنْ بَعْدُ وَقَاتَلُوا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الحسنى واللہ بما تعملون خبیر. فرمایا وما لکم الا تنفقوا فی سبیل او لوگو تو انو کی ہو گیا ہے, کیوں اللہ دی راہ اندر اللہ دا دیتا مال خرچ نہیں کر دے, کیوں اللہ دی راہ اندر اللہ دا دیتا ہویا وقت قربان نہیں کر دے, اللہ دی راہ اندر اللہ دیاں دیتیاں نعمتاں کیوں خرچ نہیں کر دے. وما لکم تو انو کی ہو گیا ہے, رب دیاں دیتیاں نعمتاں رب دی راہ کیوں نہیں خرچ کر دے, مال نہیں خرچ کر دے, وقت نہیں خرچ کر دے, جان دیاں قربانیاں کیوں نہیں دیندے, حالانکہ حقیقت کی ہے وَلِلَّهِ میراث السماوات والارض, عرش والے رب دا ہی حقیقی مال ہے, زمین و آسمان دا حقیقی وارث ہی اللہ ہے. اے جنہ مال تانوں ملے ہے نا اے تہاڈا اپنا محنت دا تے اپنا حصہ نہیں بلکہ رب دی عطا ہے, کیونکہ رب حقیقی مالک ہے. تانوں جسم ملیا تے اللہ دی عطا ہے, تانوں مال ملیا تے اللہ دی عطا ہے. زمین و آسمان دی ہر شے دا وارث بھی اللہ ہے, حقیقی مالک بھی اللہ ہے. تے جدوں اونے ساریاں نعمتاں دتیاں نے پھر او دی راہ اندر خرچ کیوں نہیں کردے؟ کیا تساں ویکھیا نہیں نبی دے صحابہ دا دور, نبی دے صحابہ دا انداز کہ کس قدر انہاں نیکی دے میدان اندر سبقت لے کے گئے نے, نیکی دے میدان اندر انہاں قربانیاں پیش کیتیاں نے. اگر اج رب نے صحت دیتی ہے, طاقت دیتی ہے, جوانی دیتی ہے, اج مال نہیں خرچ کر رہے ہیں, دیر کر رہے ہیں اور انتظار کر رہے ہیں اپنی موت دے لمحات تے یاد رکھی اے نیکی اندر دیر کرنا اے درجات دی کمی ہے. جنہ نیکی اندر سبقت لے جائے گا, جنی قربانی زیادہ دے گا, انہاں درجہ اونچا ملے گا. دلیل کی ہے اگوں نبی دے صحابہ دا ذکر کر کے رب نے دلیل پیش کیتی ہے. فرمایا لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل, جنہ لوگاں نے میرے پیغمبر دے ایمان لے آندا ہے, میرے پیغمبر دے نال
نال مل کے جہاد کیتا ہے، میرے پیغمبر دے نال مل کے اپنا مال اللہ دی راہ اندر خرچ کیتا ہے۔ فتح مکہ تو پہلا جنہ قربانیاں پیش کیتیاں نے اولئک اعظم درجۃ، انہاں دا درجہ بڑا اونچا ہے کنہ لوگاں تو من الذین انفقوا، کہ جنہاں نے مال خرچ کیتا ہے اور ایمان لے آئے میرے پیغمبر دے انہاں تو بعد من بعد وقاتلوا، فتح مکہ تو بعد انہاں ایمان لے آندا ہے، مال خرچ کیتا ہے، اللہ دی راہ اندر جہاد کیتا ہے۔ فرمایا درجے اندر برابر نہیں، میرے پیغمبر علیہ السلام دا دور ہے، میرے پیغمبر علیہ السلام دے تربیت یافتہ نے، سارے ہی میرے پیغمبر دے صحابی نے، سارے ہی خیر القرون دے دور دے لوگ نے، لیکن جنہ سبقت اختیار کر لئیے انہاں دے درجے نو اے بعد والے لوگ نہیں پہنچ سکتے۔ درجیاں دا بڑا فرق ہے، فضیلت دا بڑا فرق ہے، قربانیاں دا بڑا فرق ہے، انہاں قربانیاں زیادہ پیش کیتیاں، رب نے انہاں نو مقام تے مرتبہ اونچا عطا کر دیتا ہے۔ بعد والیاں دیاں قربانیاں پہلیاں دی نسبت تھوڑیاں نے، اس واسطے انہاں نو درجہ تھوڑا ملے ہے۔ بعد والیاں دیاں قربانیاں پہلیاں نالوں کم نے، اس واسطے پہلیاں نالوں درجہ انہاں دا کم ہے۔ تے ایہی گل میں شروع اندر سمجھائی ہے نا کہ رب ہاں درجہ ملدا ہے تے قربانیاں دی وجہ تو، اللہ دے ہاں عزت ملدی ہے تے قربانیاں دی وجہ تو، اللہ دے ہاں مقام ملدا ہے تے قربانیاں دی وجہ تو۔ پر رب نے ذہن صاف کیتے نے، او بعد اندر آن والے قیامت تک دے لوگوں کتے اے نہ سمجھ لیا جے پہلا ایمان لے آن والے فتح مکہ تو او تے بڑے آلہ نے، تے بعد والے جڑے میرے نبی دے یار نے انہاں تے تانو تشنیع دا نشانہ نہ کسیا جے، انہاں دے بارے اپنے ذہن اندر کوئی غلط خرابی پیدا نہ کر لیا جے، اپنے ذہن نو گندا نہ کرے آجے، کوئی شک نہیں ہے دے اندر، درجے اندر فرق ہے، مقام اندر فرق ہے، شان اندر فرق ہے، پر میں رب دا اعلان ہے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى۔ فتح مکہ تو پہلا ایمان والا ہوئے، فتح مکہ تو بعد ایمان لے آن والا ہوئے، میں نبی دے ہر یار نال جنت دا وعدہ کر لے آئے۔ وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، پھر بھی بعد والیاں دیاں قربانیاں اج دے دور والیاں دیاں قربانیاں نہیں رلدیاں، بعد والیاں دیاں بھی بڑیاں قربانیاں نے، تابعین ہون، محدثین ہون، تبع تابعین ہون، وہ بھی بعد والے جڑے صحابی نے فتح مکہ تو انہاں دے درجے نو نہیں پہنچ سکدے، وہ بھی درجے اندر انہاں تو بڑے اونچے نے، انہاں ساریاں دے نال میں جنت دا وعدہ کر لیا ہے۔ ہر صحابی نبی جنتی، جنتی، ہر صحابی نو رب نے جنت دین دا وعدہ کر لیا اور فرمایا واللہ بما تعملون خبیر۔ کان کھول کے سن لو، اللہ جو تسی عمل کر دے ہو پوری طرح باخبر نے مانا کی ہے۔ قرآن دا انداز یہ دس رہے ہیں، خبردار جے میرے پیغمبر دے جان تو بعد نبی دے یاراں اندر کٹھیاں رہندیاں، کوئی آپس اندر تھوڑا بہت اختلاف ہو جائے، اس اختلاف تے دونوں بنیاد بنا کے نبی دے یاراں تے زبان نہ کھولیا جے۔ میں رب جن نے جنت دین دا اعلان کیتا ہے، میں انہاں یاراں دا ماضی بھی جاننا، انہاں دا حال بھی جاننا، انہاں دا مستقبل بھی جاننا، میں انہاں دی پیدائش بھی جاننا، انہاں دی وفات بھی جاننا، میں آخری دم تک انہاں دے ذرے ذرے والے عمل تو واقف ہاں، تے میں رب علیم بذات صدور انہاں دے ہر فعل تے عمل دے خبر رکھن دے باوجود اعلان کر رہے ہیں، زبان نہیں کھولنی۔ وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، انہاں دے سارے عمل جانن دے باوجود میں انہاں نو جنتی ہون دا سرٹیفکیٹ عطا کر رہے ہیں۔ کیا شان، کیا مقام اور کیا مرتبہ ہے۔ پھر اللہ تعالیٰ نے اگلی آیت اندر کیا کہ مَنْ ذَا الَّذِي يُقْرِضُ اللَّهَ قَرْضًا حَسَنًا فَيُضَاعِفَهُ لَهُ وَلَهُ أَجْرٌ كَرِيمٌ، جڑا اللہ نو قرض حسنہ دے گا یعنی نیکیاں کرے گا، اللہ دی فرما برداریاں کرے گا، رب واسطے جان مال وقت دیاں قربانیاں دے گا، فَيُضَاعِفَهُ لَهُ، میں کئی گنا بڑھا چڑھا کے او دا بدلہ عطا کراں گا، وَلَهُ أَجْرٌ كَرِيمٌ، تے میں عزت والا اجر بھی عطا کراں گا۔ عزت والا اجر عزت والے بندیاں نو ہی ملدا ہے۔ مانا کی ہے فتح مکہ تو پہلا ایمان لے آن والے صحابہ ہون،
فتح مکہ تو بعد ایمان والے آن والے صحابہ ہون سارے رب دے ہاں عزت والے نے تے اللہ نے عزت والا اجر انہاں نوں عطا کر دیتا ہے جدوں رب دے ہاں عزت پا گیا تے کسے دے تانو تشنیع نال او دی عزت کم نہیں ہو سکدی اگے اللہ نے تیسری آیت اندر کمال کر دیتا ہے فرمایا یوم ترل المؤمنین والمؤمنات یسعی نورهم بین ایدیہم وبایمانہم بشراکم اليوم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ذالک هو الفوز العظیم فرمایا قیامت والے دن تسی ویکھو گے یوم تر المؤمنین والمؤمنات اے نبی دے یار جڑے ایمان لے آن والے نے پہلے درجے دے لوگ جڑے نے فتح مکہ تو پہلے ایمان والے ہون یا فتح مکہ تو بعد ایمان والے ہون یسعی نورهم بین ایدیہم وبایمانہم انہاں دے سجے کھبے انہاں دیاں قربانیاں دی وجہ تو انہاں دا ایمان تے نور روشن ہوئے گا تے نور روشن ہوئے گا تے رب کی کہن گے بشراکم الیوم آج دے دن تانوں خوشخبری ہے کادی وکلم وعد اللہ الحسنی دی تشریح اللہ اسے اگلے مقام تے کر رہے ہیں کہ حسنہ تو مراد کوئی صرف بلائی عام نہیں عام خیر نہیں بلکہ کادی خوشخبری ہے بشراکم الیوم جنات تانوں خوشخبری ہے جنت دی تجری من تحتها الانہار خالدین فیہا ایسی جنت جی دے تھلے نہراں چل دیاں نے او دے اندر ہمیشہ ہمیش رہن گے ذالک هو الفوز العظیم تے انہاں واسطے اللہ فرماندے نے بڑی عظمت والی کامیابی ہے بہت بڑی کامیابی ہے نبی دے سارے یار کامیاب نے تے جدوں سارے ہی کامیاب نے تے انہاں دے اختلاف نو بنیاد بنا کے کوئی اج فیصلہ کرنے واسطے بیٹھ جائے انہاں نو ناکام کر سکدا جنہاں نو کامیابی دی سند رب نے دے دتی ہے جنہاں نو جنتی ہون دا سرٹیفکیٹ رب نے دے دیتا ہے دنیا دا کوئی انسان وہ کالے دل والا کالے لباس والا کالے منہ والا انہاں دے انہاں معاملات تے فضائل نو کم نہیں کر سکدا رب نے گارنٹی دے دیتی ہے کہ قربانیاں دی وجہ تو عظمت ملدی ہے شان ملدی ہے مقام تے مرتبہ ملدا ہے تے جڑے فتح مکہ تو بعد اندر ایمان لے آئے انہاں دیاں بھی قربانیاں بڑیاں نے پہلیاں دیاں بھی قربانیاں دا ذکر کرنا لیکن چونکہ بعد اندر ایمان لے آن والے صحابہ تے زیادہ تبرہ کیتا جاندا ہے او جی ویکھو جی ہن ایمان لے آندا کی فائدہ ہن تے فتح مکہ ہو گیا ہن صحابی بنن دا کیڑا کوئی ایڈا درجہ ہے ہن صحابی بننا کیڑا کوئی ایڈی شان ہے کتنا بڑا قربانیاں دے کے انہاں نے مقام حاصل کیتا ہے فتح مکہ تے میرے پیغمبر مدینہ منورہ تو آئے 10,000 دا لشکر لے کے آئے جدو فتح مکہ ہو گیا اللہ نے وہ نقشہ پیش کر دیتا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان فرمایا رب دی مدد آ گئی لوگ جوگ در جوگ اسلام اندر داخل ہو گئے کئیاں نے میرے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھ لیا ہے انہیں جننے ایمان والے صحابہ بنے نے میرے پیغمبر فرماندے نے مکہ تو مدینہ واپس نہیں جانا سیدھا حنین اندر جا کے جہاد کرنا ہے مکہ تو واپسی نہیں آئے حنین اندر جا کے جہاد کیتا ہے 10,000 دا لشکر آیا تے جننے ایمان والے سن نویں اسلام قبول کرنے والے حنین پہنچے نے تے حنین اندر میرے پیغمبر دے یار 12,000 دی تعداد اندر پہنچے 2,000 نے اسلام قبول کیتا ہے تے وہ 2,000 دا 2,000 انہیں اے نہیں آکھیا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام اج ہلی نویں مسلمان ہوئے ہاں ہنے جان ہتھیلی تے رکھ کے جہاد تے چلے جائیے ہنے اسی سارا کچھ قربان کر دئیے نہیں فرمایا ایسے اللہ درجے دے ایسی قربانیاں دین والے انہاں سی تک نہیں کیتا میرے پیغمبر دے نال فوراً جہاد واسطے نکل گیا اسی تے عام نیکی کرنی ہوئے نا تے ترغیب دینی پیندی ہے بڑی سین سازی کرنی پیندی ہے
پھر جا کے بڑی دیر تو بعد ساڈے اندر کوئی تبدیلی ہوندی ہے, کوئی نیکی دا شوق پیدا ہوندا ہے, کوئی بے نماز نمازی بندا ہے, کوئی بے زکات زکات دین والا بندا ہے, کوئی حج عمرہ نہ کرن والا پھر جا کے حج اور عمرہ کردا ہے, پھر جا کے ورنہ دنیا دیاں رنگینیاں اندر ایسے ایسی مست ہو گئے ہاں تاس تو مس نہیں ہونا. نیکی جنی مرضی عظیم ہوئے, نیکی دی پرواہ نہیں, نیکی کرن دا شوق جذبہ نہیں, گناہ چاہے جتنا مرضی بڑا ہے وہ ساڈیاں عادتاں اندر رچ پا چکے ہیں. الا ما رحم ربی, بڑے بڑے اللہ والے نے جنہاں نو شوق, لیکن مجموعی عادت اے ہوئی کیفیت ہے. پر میرے نبی دے یاراں دی قربانی کتنی عظیم ہے. نہیں صحابہ نے کوئی اعتراض کیتا, ذخیرہ حدیث اٹھا کے ویکھو, کسے صحابی نے نہیں آکھیا اللہ دے نبی ہنے جہاد تے نکل جائیے, 12,000 دا لشکر جہاد تے نکل کے قربانیاں دے رہے ہیں, جان بھی پیش کر دیتی ہے, مال بھی پیش کر دیتا ہے. اس آیت دے مصداق بھی بن گئے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ. انہاں اپنی جاناں تے مال دے نال اللہ نال جنت دا فیصلہ کر لیا, اللہ نال جنت دا جیڑا نا معاملہ طے کر لیا, جنت انہاں حاصل کر لئیے. قربانیاں پیش کیتیاں. 8 ہجری اندر فتح مکہ ہویا ہے, 9 ہجری آیا غزوہ تبوک ہویا ہے. 10,000 دا لشکر سی نا پہلے اسلام قبول کرنا لے. ہن انہاں دیاں قربانیاں بعد والے لوگاں دیاں انیاں قربانیاں ایک سال اندر انہیں نبی دے یار ودے نے, انہیں لوگاں نے ایمان قبول کیتا ہے کہ غزوہ تبوک اندر 30,000 نبی دے یار پہنچے نے. تھوڑی قربانی ہے بعد والے دی. منہ گول کر کے کہہ دینا جی بعد والے دی کیڑی شان ہے. 13 سال مکی زندگی اور 8 سال مدنی زندگی کنی ہو گئی, 21 سال اندر 10,000 صحابہ تے 21 سال تو بعد فتح مکہ ہویا ہے تے 2 سال اندر 30,000 صحابہ. اے بعد والے دیاں قربانیاں شامل ہویاں نے نال. کم از کم ایک بندے دے 2 بندے, ایوریج یہی ہے کہ ایک بندے نے اسلام دی دعوت دے کے انہوں کلمہ پڑھایا, انہوں اسلام تے ایمان پر راغب کیتا ہے. اسی تے خاندان دا ایک بندہ اپنی بیوی نو نمازی نہیں بنا سکے, اپنی بیوی نو دیندار نہیں بنا سکے, اپنے گھر اولاد دے وچوں ایک اولاد دی تربیت خالص للہیت والی نہیں کر سکے. وہاں نبی دے یارو فتح مکہ تو بعد ایمان لے آن والے ہو, تہاڈی بھی کیا شان تے عظمت ہے, کیا قربانیاں نے. ایویں نہیں رب نے تانوں بھی جنتی ہون دا سرٹیفکیٹ دیتا کہ تساں محنت کر کے لوگاں نو اسلام پر راغب کیتا ہے. پھر کتنی قربانی, اللہ اکبر. غزوہ تبوک 30,000 افراد, تعداد یاد رکھنا, پھر سال یاد رکھنا, پھر محنت یاد رکھنا. انہاں 30,000 نے پھر ایسیاں قربانیاں پیش کیتیاں نے. 9 ہجری تو بعد 10 ہجری 1 سال دا فرق پیا ہے تے نبی دے یاراں دی تعداد کی ہے. میدان عرفات حجۃ الوداع دا موقع ہے تے نبی پاک دے سامنے 1.25 لاکھ دے قریب یار موجود نے. کتھے 10,000 فتح مکہ تو پہلا ایمان قبول کرنے والے تے کتھے 1.25 لاکھ. ایک بندے دی 10 بندے ایوریج ہوندی ہے کہ ایک بندے نے 10 بندیاں نو ایمان تے اسلام سمجھایا. تھوڑی قربانی ہے. اج منہ کھول کر کے انہاں دے خلاف زباناں کھولنیاں جی. فتح مکہ تے حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ مسلمان ہوئے, کیڑی شان ہے انہاں دیاں قربانیاں دا نتیجہ ہے کہ 1.25 لاکھ دے قریب میرے پیغمبر دے یار میدان عرفات اندر جمع نے. اپنا کردار ویکھ, کنے کو بندیاں نو اسلام دا کلمہ پڑھایا ہے, کنے کو بندیاں نو ایمان دی دعوت دیتی ہے. اے تے ایمان والیاں دا ایمان خراب کرن تے لوگ تل گئے نے, پر انہاں نبی دے یاراں دیاں قربانیاں کہ 1.25 لاکھ دے قریب نبی پاک علیہ السلام دے سامنے مجمع موجود. پھر ایتھے ہی بس نہیں, اللہ اکبر. قربانیاں دی وجہ تو اسلام پھیلدا ہے, قربانیاں دی وجہ تو لوگ ایمان ور راغب ہوندے نے. جان مال ہتھیلی تے رکھ کے لوگاں نو ایمان دی دعوت دینی پیندی ہے. اج تے حق گل کرنی ہوئے نا قرآن اور حدیث دی تے کئی تانے تے مینے سننے پیندے نے. اور تانے مینے کون ماردے نے؟ اہل ایمان کلمہ پڑھنے والے, کوئی یہود و نصارا اور کافر تے نہیں. حق گل کرنی اتنی اوکھی ہے تے اسلام ور راغب کر کے کسے نو مسلمان کرنا اتنی بڑی قربانی ہوئے گی. اے صحابہ دی محنت, فتح مکہ تو بعد ایمان والے لوگاں دی نال محنت شامل ہے. پھر کس قدر محنت, اللہ اکبر. سن 11 ہجری اندر میرے پیغمبر علیہ السلام دنیا تو وفات پا جاندے نے تے آپ نے حجۃ الوداع دے موقع تے اعلان کیتا سی فَلْيُبَلِّغِ الشَّاهِدُ الْغَائِبُ. اے میرے نبی, اے میرے یارو, جڑا ایتھے حاضر نہیں ہو سکیا اونوں میرا پیغام پہنچا کے اونوں ایمان دی آبیاری تے اونوں میرے دین دا پیغام پہنچا دیو. تے نبی دے یاراں نے پھر کنیاں قربانیاں دتیاں. میرے پیغمبر علیہ السلام دنیا تو رخصت ہو گئے, 9 لاکھ مربع میل تے حکومت میرے صدیق نے قربانیاں دتیاں. نال فتح مکہ تو بعد ایمان والے لوگ شامل نے, انہاں دیاں قربانیاں دی وجہ تو 11 لاکھ مربع میل تک حکومت جا پہنچ دی ہے.
پھر جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور آیا، نالے لوگ ملتے جا رہے ہیں، یہ قربانیاں پیش کرتے جا رہے ہیں، 22 لاکھ مربع میل تک حکومت جا پہنچ رہی ہے۔ پھر میرے پیارے عثمان دا دور خلافت آیا ہے، 44 لاکھ مربع میل تک حکومت جا پہنچی ہے۔ پھر میرے پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت دا دور آیا ہے، 5 سال انہوں نے خلافت کی ہے، لیکن آپس دے معاملات انہاں یہودیاں دیاں سازشاں دی وجہ تو آپس اندر معاملات طے کر دے باہر جہاد نہیں ہو سکیا۔ پھر میرے پیارے حسن نے خلافت سنبھالی ہے، 6 ماہ انہاں خلافت کر کے اپنے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اس پیشین گوئی نو پورا کیتا ہے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی ہاتھ تے بیعت کیتی ہے، تے پھر انہاں دیاں قربانیاں دا نتیجہ نکلے ہے کہ مسلماناں دی حکومت 65 لاکھ مربع میل تک جا پہنچی ہے۔ 9 لاکھ مربع میل چھوڑ کے گیا میرے پیغمبر علیہ السلام، تے 65 لاکھ مربع میل تک حکومت ایویں پہنچ گئی ہے۔ اور فتح مکہ تو بعد ایمان والے جتنے نبی دے یار نے، اے ساریاں قربانیاں اندر انہاں دا خون بھی ہے، انہاں دا پسینہ بھی ہے، انہاں دا مال بھی شامل ہے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے فتح مکہ تو بعد ہی اسلام قبول کیتا نا، انہاں دے بقول حالانکہ صحیح ترین روایات اندر یہی ہے، فتح مکہ تو پہلے حضرت امیر معاویہ اسلام قبول کر چکے سن۔ اظہار انہاں فتح مکہ دے موقع تے کیتا ہے، تے سیدنا ابو سفیان، سیدہ ہندہ، انہاں نے فتح مکہ دے موقع تے کیتا ہے۔ چلو انہاں دی بات بالفرض مان لی جائے کہ فتح مکہ تو بعد ہی مان لے آئے نے، تے قربانیاں تے ویکھو 65 لاکھ مربع میل تک اسلام دی آبیاری کر کے، اسلام دا جھنڈا پھیلا کے، او نبی علیہ الصلوۃ والسلام تے اترن والی اس آیت دا عین مصداق بن گئے، والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ، اس دین نو غالب کر دیتا ہے ولو کرہ المشرکون، چاہے مشرکاں نو یہ گل پسند نہیں آئی، نہیں مشرکاں نو وارا کھادا کہ فتح مکہ تو بعد اسلام قبول کرنے والے نے انہاں قربانیاں دے کے انہاں اسلام کیوں غالب کر دیتا ہے؟ وہ اپنے آپ نو چاہے تو عید والا کیوں نہ کہے، قرآن آندا ہے مشرکاں نو یہ گل چنگی نہیں لگدی کہ فتح مکہ تو بعد ایمان لے آن والے لوگاں نے اسلام دا غلبہ اور قربانیاں دے کے کس قدر اسلام دی آبیاری کیتی ہے۔ یہ درجے ملے قربانیاں دی وجہ تو فتح مکہ تو بعد والے دی انہاں قربانیاں نے، تے پہلے دا انداز کی ہوئے گا؟ اللہ اکبر! پہلے فتح مکہ تو اسلام قبول کرنے والے اللہ نے انہاں دیاں تعریفاں کیتیاں، انہاں دا انداز اختیار کیتا، والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ فرمایا اے مہاجر ہون یا انصار ہون یا انہاں دی پیروی کرنے والے احسان دے نال مانا کیے جڑے فتح مکہ تو بعد بھی ایمان قبول کر گئے نے، رضی اللہ عنہم ورضوا عنہ، میں رب خبر دے رہا ہاں میں انہاں تے راضی ہو گیا، اے میرے تے راضی ہو گئے نے۔ جدوں اسی کسے صحابی دے نال رضی اللہ تعالیٰ عنہ لگانے ہیں نا، تے اے صرف بطور دعا نہیں ہوندا بلکہ صحابی نہ رضی اللہ تعالیٰ عنہ کہنا بطور اعزاز ہے۔ کیوں؟ عربی گرامر نال ایدی ترکیب کر کے دیکھو، رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ نے خبر دیتی تے جڑی خبر ہوئے وہ بطور اعزاز ہوندا ہے۔ باقی جننے ماضی دے سیگے نے نا، اسی رحمہ اللہ کہنے ہاں، حافظہ اللہ کہنے ہاں، اے بطور دعا ہی کہنے ہاں، لیکن صحابی دے نال جدوں رضی اللہ دا لفظ لگدا ہے پھر بطور دعا ہی نہیں ہوندا صرف، بلکہ اے بطور اعزاز ہوندا ہے کہ ایسی ہستی ہے اللہ اے دے ماضی تے بھی راضی، اے دے حال تے بھی راضی، اے دے مستقبل تے بھی راضی، اللہ اے دی دنیاوی زندگی تے بھی راضی، اللہ اے دی اخروی زندگی تے بھی راضی۔ رب بطور خبر دے رہا، صحابی نہ رضی اللہ بطور اعزاز پڑھیا جائے۔ جدوں رب راضی ہو جائے پھر جڑا مرضی جو مرضی آندا رہے انہاں نو کی نقصان ہو سکدا ہے؟ پھر فتح مکہ تو پہلے والیاں دیاں مزید قربانیاں، وہ لوگ انہاں دی شان زیادہ ہے جنہاں حدیبیہ دے موقع تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ہاتھ مبارک اتے موت دی بیعت کیتی۔ بہت بڑی قربانی کس طرح؟ 1400 دا لشکر آیا ہے بیت اللہ دا عمرہ کرنے واسطے، کافراں عمرہ نہیں کرن دیتا، حدیبیہ دے موقع تے پڑاؤ ڈالے ہے، آپ نے بیعت لئی میرے سے آبا بیعت کرو، اگر جہاد دی ضرورت پیش آئی تے لڑدیاں شہید ہو جاواں گے یا ایتھے غلبہ پا لواں گے۔ تے نبی دے یاراں دیاں قربانیاں آئے تے عمرہ کرن سن، جہاد واسطے آئی نہیں، جہادی تیاری نہیں، جہادی سامان نہیں، جہاد دا ذہن کوئی نہیں اور جہاد دا معاملہ کوئی نہیں، تیر نیزے اس انداز نال اسلحہ کوئی نہیں، پر واہ نبی دے یارو نہیں آکھیا اللہ دے نبی جی ہتھاں اندر تے اسلحہ کوئی نہیں، ایویں
جناب جان دے دئیے اس طرح تے وہ بڑی جلدی سانو قتل کر دیں گے, شہید کر دیں گے. نہیں, نبی دے یاراں نے سچے دل نال ایسا جذبہ ظاہر کر کے بیعت کر لئیے کہ رب نے اعلان کر دیتا لقد رضی اللہ عن المؤمنین, میں نہ مومنہ تے راضی ہو گیا جنہ میرے پیغمبر دے ہاتھ تے موت دی بیعت کر لئیے. تھوڑی قربانی ایک کام سے بندہ آیا ہی نہیں, زینے وے عمرہ کرن جانا ہے تے جہاد واسطے تیار ہو جائے, جہاد دی بیعت لئی جائے, کتنی بڑی قربانی کے صحابہ فوراً تیار ہو گئے اور دلوں تیار ہو گئے. یہ نہیں کہ بس تو بیعت کرنے ہیں, موقع آئے گا تے پیچھے ہٹ جاواں گے. نہیں, دلوں تیار ہوئے. کس طرح؟ جدوں معاہدہ لکھیا جان لگیا, حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بار بار اصرار کر رہے ہیں, اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اسی ایڈیاں کمزور شرطاں مان رہے ہیں, سانو اجازت دیو اسی جہاد کریے, قتال کریے. دلوں جذبہ سی اور اللہ نے انہاں دے دل دی گواہی قرآن اندر دی. پھر انہاں حدیبیہ والیاں تو اللہ وہ 313 بدری نے جنہ بدر اندر قربانیاں پیش کی تیاں, پاویں اہل بیت نے یا اہل بیت نہیں, اللہ نے سارے انو درجات مقام بدر اندر انہاں نالوں اونچا عطا کر دیتا ہے. قربانیاں نال اللہ دے ہاں درجہ ہے, قربانیاں نال اللہ دے ہاں فضیلت. ایک دوسرے نو مقابلے تے کھڑا کرنا اے اسلام دا مزاج نہیں, اے فتنہ پرور لوگاں دا فتنہ ہے. بدری اعلیٰ اور کتنے اعلیٰ. صحیح البخاری اندر حدیث ہے, اللہ دے پیغمبر فرماندے نے اینی وڈی قربانی سی نا, مکے تو آئے لٹ لٹا کے آئے, کوئی شے نہیں کول, تے جناب مدینے دے بخار نے ستایا, پریشان کیتا, کمزور ہوئے, لیکن پھر بھی بدر اندر آپ دے نال جنگ کرنے واسطے چلے گئے اور جہاد کیتا, قتال کیتا, ایسا جذبہ پیش کیتا کہ جگاں دے پیر فرماندے نے عرش والے رب نے بدریاں نو جھاتی مار کے ویکھیا جویں اودی شان دے لائق ہے, تے رب نے فرمایا اے معلوم ما شئتم قد غفرت لکم, اور جاؤ اج تو بعد جو مرضی کر دے رہو, میں رب نے تانوں ایڈوانس معافی دے دیتی ہے. فقد وجبت لکم الجنہ, جو مرضی کر دے رہو میں رب نے تانوں جنت دے ہی دیتی ہے. کتنا بڑا احسان, ہمارا جنت دے دیتی ہے. جویں دے مرضی معاملات کرو, کوئی تواڈے اندر اختلاف ہو جائے, اونچ نیچ ہو جائے, رب فرماندے نے انہاں دی کوئی حیثیت نہیں, کیونکہ تواڈی قربانی نہیں ہے. تواڈیاں قربانیاں دا دریا اتنا بڑا ہے, نکے موٹے اختلاف جڑے نے وہ نیکیاں دا دریا بہا کے لے جائے گا. پھر انہاں بدریاں نالوں وہ 10 صحابہ اللہ نے, کیونکہ بدریاں نالوں بھی قربانیاں انہاں دیاں زیادہ نے, کیوں انہاں مکی دور اندر بھی بڑا تکلیف دے تے دکھاں دا وقت گزارے ہے. تے آپ نے کی فرمایا, ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ و علی فی الجنہ و طلحہ فی الجنہ و زبیر فی الجنہ و سعد بن ابی وقاص فی الجنہ و سعید بن زید فی الجنہ و ابو عبیدہ بن الجراح فی الجنہ و عبد الرحمن بن عوف فی الجنہ. اے 10 سالاں نے, انہاں 10 دے وچوں پھر 4 خلفاء اللہ نے, 4 خلفاء چو چوتھا نمبر پیارے علی دا ہے, کیونکہ انہاں چو قربانیاں دین اندر جناب علی نے بڑا کردار پیش کیتا ہے, بڑیاں قربانیاں پیش کیتیاں نے. میرے پیغمبر دے داماد بھی نے, اہل بیت دے چشم و چراغ بھی نے, آپ دا دفاع بھی کر دے رہے نے, السابقون الاولون بھی نے, مہاجر بھی نے, قریشی بھی نے, دیگر انہاں دیا بڑا شان تے بڑا مقام تے بڑا مرتبہ ہے. تے حضرت علی نالوں زیادہ شان پیارے عثمان دا ہے, کیونکہ میرے عثمان میرے پیغمبر دے دوہرے داماد نے. دوہرے داماد قربانی زیادہ ہے, شان تاں زیادہ ہے, قربانی دی وجہ تو شان ہے, اور اس لحاظ نہ بھی پیارے عثمان دی شان زیادہ ہے کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا اپنا کاروبار تے ہے نہیں سی, نبی علیہ السلام دے زیرے کے والد سن, پر میرے عثمان تے بہت بڑے تاجر سن, مال بڑا قربان کیتا ہے. مال زیادہ قربان کرن دی وجہ تو پیارے علی نالو پیارے عثمان نو درجہ رب نے اونچا دے دیتا ہے, کیونکہ شان ملتا ہے قربانیاں دی وجہ تو. پھر انہاں نالوں بڑھ کے قربانیاں پیش کیتیاں پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ نے, جان مال وقت دیاں قربانیاں پیش کیتیاں. پھر فقاہت بڑی سی, علم بڑا سی, سمجھ بڑی سی, کہ انہاں دی سمجھ تے اللہ نے قرآن نازل کیتا ہے. اور نبی علیہ السلام دے سسر سن, ظاہری بات ہے سسر باپ دی جگہ تے ہوندا ہے, تے باپ دا درجہ بیٹے نال تے اونچا ہی ہوندا ہے نا. اس لحاظ نال حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا درجہ پیارے عثمان نال زیادہ ہے, تے سب نالوں ود درجہ پیارے صدیق دا ہے, کیونکہ قرآن آندا ہے اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا. صدیق نو قرآن نے ثانیہ سے نہیں نہ کیا, کی معنی دو دا دوسرا, دو دا دوسرا,
جدو دو دا دوسرا بنا دیتا ہے تے ظاہری بات ہے ایک نبی نے تے دوسرے صدیق نے قرآن دی دلیل جو ہوئے نبی پاک تو بعد سب تو اونچا شان میرے صدیق دا ہے. پھر صدیق صرف صحابی نہیں, قرآن نے آکھیا اذ یقول لصاحبہ, صاحب دا لفظ بولے ہے. عربی لغت اٹھاؤ, عربی اندر صاحبہ بیوی نو کیا جاندا ہے تے بیوی کو کون ہوندی ہے جڑی ہر وقت نال رہے. صاحب میرے پیغمبر علیہ السلام دے صدیق نے مانا کی ہے میرے صدیق نبی پاک نال نے شروع تو لے کے آخر تک نال نے, اس واسطے انہاں دے اندر کوئی تیسرا داخل نہیں ہو سکتا. نبی تو بعد نال نے تے صدیق نے انہاں تو لہذا یہ دلیل بنی کہ میرے پیغمبر تو بعد درجہ تے پیارے صدیق دا درجہ ہے. پھر آکھیا اذ ہما فی الغار, ہما پھر دعا نو رب نے اکٹھا کر دیتا ہے. اذ اللہ مانا دے اندر پھر اکٹھا کر دیتا ہے. مانا کی ہے نبی تو بعد دوسرا نمبر ہی صدیق دا ہے, یہ جدا نہیں ہو سکتے. قرآن نے اکٹھا کر دیتا ہے, حدیث نے اکٹھا کر دیتا ہے. کوئی جو مرضی کر لے ان اندر جدائی نہیں پا سکتا. یہ سارے صحابہ شان مقام عظمت والے نے تے سانو کی حکم ہے کہ انہاں دے کول انسان ہوندے ناتے کوئی کمیاں کوتاہیاں ہو جان تے انہاں دا تڑا بنا کے سارے معاملات کیتے جان. نہیں, آپ نے کی تربیت کی تھی چند منٹاں اندر صرف خلاصہ عرض کرنا پتہ چلے انہاں لوگاں دی شان تے مقام کی ہے. آپ فرماندے نے لا تسبوا اصحابی, میرے صحابہ نو مندا نہ بولیا جے, میرے صحابہ دے بارے زباناں نہ کھولیا جے. اے دے بارے اعتراض کیتا جاندا جی او تے حضرت خالد تے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ دے درمیان کوئی مکالمہ ہو گیا, سب جملے پیارے خالد دی زبان تو نکلے رضی اللہ تعالیٰ عنہ. آپ نے فرمایا لا تسبوا اصحابی, اے خالد تم میرے صحابہ کو برا نہ کہو. بڑا زور دیتا جاندا ہے. تے مانا کی ہے جے نبی دے یار نو پہلا ایمان والے لیان والے لوگاں دے بارے کوئی سخت جملہ بولن دی اجازت نہیں تے تینوں اجازت ہے. تیری حیثیت کی ہے جنہاں دیاں قربانیاں نال اسلام پھیلے ہے. حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ کہ آپ نے فرمایا اللہ دی تلوار چو ننگی تلوار میرے خالد نے چنڈا تھام لیا, اللہ نے فتح عطا کر دیتی ہے. انہاں نو اجازت نہیں نبی دے یاراں دے بارے کوئی سخت جملہ بولنا ہے. تے تیری اوقات کی ہے نہ تیرے ایمان دی کوئی گواہی, نہ تیرے اسلام دی کوئی گواہی, نہ تیرے تقوی دی گواہی. تو اٹھ کے زبان کھولے, اپنی حیثیت دے تے اپنا کردار دے. پھر میرے پیغمبر علیہ السلام نے فرمایا, سلسلہ سیاح دی روایت, فرمایا احسنوا الی اصحابی, میرے صحابہ نال احسان کریا جے. کی مانا قرآن پڑھو وبالوالدین احسانا, قرآن آندا والدین نال احسان کرنا ہے. مانا کی ہے صحابہ دی عزت انج کرنی ہے جویں باپ دی کری دی ہے. تے جڑا باپ دی عزت نہ کرے وہ کون ہوندا ہے؟ اللہ اکبر. سارے سمجھدار ہو, منبر تے وہ جملہ بھی زیب نہیں دیندا. فرمایا انج عزت کرنی ہے صحابہ دی. پھر میرے پیغمبر نے فرمایا اکرموا اصحابی, ترمذی دے الفاظ میرے صحابہ دی عزت کرو. دوسری روایت ترمذی دی اوصیکم باصحابی, میں صحابہ بارے وصیت کر رہا ہوں صحابہ دے بارے زبان نہ کھولیا جے. اور ابن ماجہ اندر آپ نے اخیر کر دی تھی, فرمایا احفظونی فی اصحابی, او لوگو میرے یاراں دے بارے تانوں کوئی بات پہنچ جائے تے میرے یاراں تے زبان کھولن تو پہلا مینوں یاد کر لیا جے. احفظونی, حفظ کر لیا جے, یاد کر لیا جے, دماغ سے بٹھا لیا جے. فی اصحابی, میرے تربیت یافتہ میرے شاگرد نے, انگنا تے انگلی اٹھاؤ گے میرے تے انگلی آئے گی. نبی پاک علیہ السلام نو یاد کر لیا. پھر اے دے نالوں بڑھ کے ابن حبان دی روایت آخری بات آپ نے اخیر کر دی تھی, فرمایا ہو سکتا ہے میرا تصور انداز ہے, یہ حدیث دے الفاظ نہیں, ہو سکتا ہے کوئی سمجھے نبی علیہ السلام وفات پا گئے نے, صحابہ نو جو مرضی انہاں دے رہو, آپ نو کیڑا پتہ لگ رہا ہے, آپ تک کیڑا خبراں پہنچ رہی نے. آپ نے تے کیا سی مینوں یاد کر لیا جے میرے صحابہ دے زبان کھولن تو, ہن جو مرضی کردے رہو. آپ نے اودا بھی راہ بند کیتا ہے. فرمایا اللہ اللہ فی اصحابی, کوئی گل نہیں میں تے دنیا تو وقت پورا کر کے چلا جاواں گا, پر ایک ذات تواڈے اندر موجود ہے, والاول والآخر والظاہر والباطن وهو بكل شيء علیم. اور رب ظاہر بھی ہے, اور رب باطن بھی ہے, وہ اول بھی ہے, وہ آخر بھی ہے, ہر چیز نو جانن والا بھی ہے. کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام, تیرے رب دا چہرہ باقی رہے گا. فرمایا اللہ اللہ فی اصحابی, جے میرے صحابہ نو مندا بولن تو پہلا میں یاد نہ آیا, اس گل تے یقین کر لیا جے, رب کولوں ڈریا جے, رب تہاڈیاں حرکتاں نوٹ کر رہا ہے. اللہ اللہ فی اصحابی. اور اگے آپ فرماندے نے جنہاں انہاں صحابہ نہ پیار کیتا انہاں میری وجہ تو انہاں نہ پیار کیتا, جنہاں انہاں نہ بغض رکھیا انہاں نے میری وجہ تو انہاں نہ بغض رکھیا کہ انہوں میری تربیت یافتہ پسند نہیں آئے تاں بغض رکھدا ہے. اور اگے آپ فرماندے نے جنہیں میرے نہ بغض رکھیا, جنہیں انہاں نو تکلیف دیتی انہیں مینوں تکلیف دیتی, جنہیں مینوں تکلیف دیتی انہیں اللہ نو تکلیف دیتی, تے جنہیں اللہ نو تکلیف دیتی یوشک ان یاخذہ, قریب ہے اللہ دنیا تے بھی عبرت دا نشان بنا دے, آخرت اندر تے عذاب
ہونا ہی ہونا ہے. اور واقعاتاً بڑے واقعات نے جنہاں صحابہ دے خلاف زباناں کھولیاں اللہ نے دنیا تے بھی عبرت دا نشان بنا دیتا ہے. اس واسطے ایسیاں عظیم ہستیاں یہ پہلے لوگ ہون فتح مکہ تو بعد والے ہون درجہ ملتا ہے قربانیاں دی وجہ تو. انہاں قربانیاں پیش کر کے اللہ کو مقام تے مرتبہ حاصل کر لیا. جڑا محبت کرے گا او دا بھی درجہ اونچا ہو کے انہاں دے نال انجام ہوئے گا. جڑا بغض رکھے گا وہ دنیا اندر بھی برباد آخرت بھی برباد کر بوے گا. اللہ صحیح معنی اندر اصلاح اور عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.